میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیمات دے غور فرمائیے. جیڑا بندہ ظلم کردے اپنی بیٹیاں نال، ظلم کردے اپنی بہناں نال، اور حق کھا جاندا ہے، انہاں دی وراثت کھا جاندا ہے. اللہ دے بندو وراثت بہن دی کھا رہے ہو، وراثت بیٹی دی کھا رہے ہو، جیڑی صنف نازو کے او دی خود جناب تسی کما دی جناب جڑا حصہ ہے حق ہے او دا کھا رہے ہو. ساڑھی جڑی بہن ہے وہ بڑی چنگی ہے، بڑی شریف ہے، انہیں خوشی نال اپنا حصہ منو دے چھڑے ہے. میں کہتا ہوں پہ علاقے اندر کوئی شریف پھرا کوئی نہیں جڑا اپنا حصہ بہن نو دے چھوڑے. زیادتی کرتے ہو، بہنہ نہ ظلم کرتے ہو، وہ شرافت دی وجہ تو نہیں، اس ڈر دی وجہ تو دین دیئے. پھرا تعلقات ختم کر جائیں گا، پھرا ملنا چھڑ جائیں گا، پھرا خوشی غمی تے آنا چھڑ جائیں گا. اس ڈر تو اپنا حصہ تو اڑے نامے چڑھا دین دیئے. اپنی بہنہ دیسا نہ کھائیے، بہنہ نو دئیے. یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین. اللہ نے بیٹیاں دے جویں حصہ رکھیا قرآن اندر، جویں بیان قرآن پاک اندر بیان فرمایا ہے، جویں اللہ او دے رسول نے حکم فرمایا ہے. اپنے بیٹیاں نو حصہ دے کے اپنی قبر خراب نہ کرنا، اپنی آخرت برباد نہ کرنا. بیٹیاں دے حصہ بیٹیاں تقسیم کر کے یا بیٹیاں تے ظلم کر کے انہاں دا مال بیٹیاں نو دے کے قیامت والے دن حساب کتاب جد ہوئے گا. اللہ دے عدالت اندر پیش ہوں گے. بیٹیاں تے بہناں توڑے خلاف جے پیش ہو گئیاں، پھر معافی دی کیویں صورت ہوئیں گی؟ ہوتے تے نیکیاں دینیاں پہن گیاں، اجر دینا پہے گا. اپنے جناب لوگاں دے بوجھ چک کے تے جہنم میں جانا پہے گا. انہاں دے گناہاں دا بوجھ بھی توڑے ہوتے پا دیتا جائے گا. توڑیاں نیکیاں تقسیم کر دیتیاں جان گیاں. اس وقت تیان تو پہلے اہل حدیثوں واقعات سنن واسطے نہیں ہوندے، واقعات عمل واسطے ہوندے نے. وذکرہم یہ نصیحت واسطے ہوندے نے. کوئی ہے اہل حدیث دیوان جو اپنی بہناں نو حق انہاں دا واپس کرے، وہ اپنی بیٹیاں نو انہاں دا حق واپس کرے. وراثت وچوں جڑا اللہ نو دا حصہ رکھیا ہے حصہ پورا دیجئے.